بسم اللہ الرحمن الرحیم کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات ذی وقار اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے. خودی توفیق خاص نل اج جس مقام پہ جمع ہوئے ہیں دعا کرو اللہ تعالی میرا اور تسا ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے. اسلام دی بنیاد پنجا چیزاں تے ہے. فرمایا بنی الاسلام علی خمس، اسلام دیاں پانچ بنیاداں. جویں کو بندہ ایک کمرہ تیار کرنا چاہے، ایک بلڈنگ تیار کرنا چاہے، ایک عمارت تیار کرنا چاہے تو اس کمرے اور بلڈنگ نو پائے تکمیل تک پہنچان واسطے پانچ چیزاں لازم ہوتی ہیں. چار دیواراں اور ایک چھت. انہاں پنجاں دے وچوں کوئی ایک چیز کٹ دیتی جائے وہ کمرہ مکمل نہیں ہوئے گا، وہ جڑی بلڈنگ ہے وہ نامکمل رہے گی. اسی طریقے نال اسلام دی بنیاد بھی پنجا چیزاں تے ہے. اسلام دے پانچ بنیادی اصول ہیں. سب تو پہلے نمبر تے شہادت اللہ الہ الا اللہ، اس بات کی قولی طور پہ قلبی طور پہ گواہی دینا کہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں، مشکل کشا کوئی نہیں، حاجت روا کوئی نہیں، داتا کوئی نہیں، گنج بخش کوئی نہیں، غریب نواز کوئی نہیں، غوث اعظم کوئی نہیں. اور محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے اور اللہ دے رسول. دوسرے نمبر تے نماز ہے، تیسرے نمبر تے زکوٰۃ ہے،
چوتھے نمبر تے حج ہے اور پنجویں نمبر تے رمضان المبارک کے روزے ہیں۔ ایک بندے نے کلمہ پڑھ لیا لا الہ الا اللہ محمد رسول اللہ، مسلمان ہوا، وہ تو بعد زکات ہر مسلمان بندے اتنے زکات واجب ہے، بلکہ زکات اس بندے اتنے واجب ہے کہ جہدے کول اینا مال موجود ہے جو شریعت دے مقرر کردہ نصاب میں پہنچ چکے ہیں، اس بندے تے زکات واجب ہے، او دے تو علاوہ کسی اور تے زکات واجب نہیں۔ حج ہے، حج بھی ہر مسلمان بندے تے واجب ہے، بلکہ حج واسطے قرآن پاک اندر نص ہے کہ من استطاع الیہ سبیلا، جس بندے کو اتنا زادرہ، اتنا خرچہ، اتنا پیسہ موجود ہے کہ وہ اللہ دے گھر جائے پھر واپس آئے، اس بندے تے حج واجب ہے، وہ دے تو علاوہ کسی دوسرے تے حج بھی واجب ہے۔ رمضان المبارک کے روزے سال بعد کتے رمضان دے روزے آ گئے، 11 مہینے چھٹی دے تے 1 مہینہ روزے آ گئے۔ اور آج آ کے صرف ایکو چیز ایسی بچی ہے کہ جڑی روزانہ بندہ اپنے آپ کو اہل اسلام ثابت کرنے واسطے، اہل قرآن ثابت کرنے واسطے، اللہ دا بندہ ثابت کرنے واسطے، مومن ثابت کرنے واسطے اپنے آپ کو ایک واحد چیز بنی ہے روزانہ ڈیلی، اور انہوں نماز کیا جاتا ہے، جہاں بندہ ظاہر کروا دے کہ میں مسلمان ہوں، کیونکہ مسلمان تو علاوہ باقی تو نماز کوئی نہ پڑھتا، وہ الگ بات ہے کہ ہم مسلمان بھی نہیں پڑھتے، وہ ایک الگ بات ہے۔ جتنا نماز کے متعلق زیادہ حکم ہے انہیں سارے معاشرے کے اندر بے نماز زیادہ، گھراں دے گھر بے نماز، پنڈاں دے پنڈ بے نماز، شہراں دے شہر بے نماز، علاقیاں دے علاقے بے نماز، بلکہ میں انج کہاں تے پاکستان اندر تقریباً 10% ایسے گھرانے ہون گے جڑے سارے نماز پڑھتے ہیں، 90% گھر انج دے نے کہ ہر گھر اندر بے نماز ضرور موجود ہوئے گا۔ نوبت اتھوں تک آ گئی ہے کہ جلسے ہوندے نے نا، عشاء دی اذان ہوئی، جماعت ہوئی، جماعت کے بعد قاری صاحب لاؤڈ سپیکر کھول کے اعلان کر دیا، حضرات اشتہارات دے ذریعے تانوں پتہ ہے اپنی مسجد اندر جلسہ ہے، اذان بھی ہو گئی ہے، جماعت بھی ہو گئی ہے، تو جڑے ساتھی اس انتظار اندر سن کے اذان ہوئے، جماعت ہوئے، پھر مسیتے جائیے، انہاں واسطے اعلان کیتا جاتا ہے بھی جڑی شاید تو تسی ڈردے سونا وہ ہو گئی ہے، ہوں آ گیا اور مسیتے آ گیا، میں جس شاید ڈر لگتا سی نا وہ نبڑ گئی، آ جاؤ ہم مسیتے۔ حالانکہ جلسہ جڑا فرد نہیں، نماز فرد ہے، جلسہ ضروری نہیں، نماز ضروری ہے، جلسہ نہ سنو گزارا ہو جائے گا، نماز نہ پڑھو گزارا نہیں ہونا، جلسہ نہ سنیا گناہ کوئی نہیں، نماز نہ پڑھی تے گناہ ہوئے گا۔ بعض جلسے انج دے ہوندے نے کہ جنہ جلسیاں چ بہن والے بندیاں نے، ادھے بندیاں نے عشاء نہیں پڑھی ہوندی، ادھیاں نے عشاء نہیں پڑھی ہوندی تے ادھیاں نے فجر نہیں پڑھنی ہوندی، جلسہ سواد نہ آ گیا جلسہ سنن دا، ادھیاں نے عشاء چھڑ دیتی، ادھیاں نے فجر چھڑ دیتی، بلے بلے جلس کمال ہو، کیا فائدہ بھائی تقریر دا، کیا فائدہ جلسے دا، کیا فائدہ ہے تقریرات جلسے دا تے پروگراماں دا۔ نماز بڑی ضروری ہے، نماز اندر کسی قسم دی کوئی چھٹی ہے ہی نہیں، ترمیم ہے، تھوڑی بہت لچک ہے، لچک کی تو مطلب کھڑا ہو کے نہیں پڑھ سکتا تو بیٹھ کے پڑھ لے، تو بیٹھ کے نہیں پڑھ سکتا تو لیٹ کے اشارے میں پڑھ لے، تیرے کو پانی نہیں تو مٹی نہ تیمم کر کے پڑھ لے، تو مسافر نے 4 نہیں پڑھ سکتا چل 2 پڑھ لے، تو جنگ اندر میدان جنگ اندر ہے
وہ چل ڈگ دیا ٹھندیا پڑھ صحیح پویں ایک رکعت ہی پڑھ میں اللہ تینوں پوری نماز کا ثواب عطا کراں پڑھ تو صحیح نماز اندر چھٹی نہیں نماز اندر ترمیم ہے وہ حدیث دیا کتاباں اٹھا کر کے دیکھو صلاۃ الخوف تو ملے گا صلاۃ الخوف کا کی معنی کہ میدان کارزار اندر بھی نماز پڑھنا میدان جنگ اندر بھی نماز پڑھنا دعا کرے اللہ تعالیٰ سارا نماز پانچ گانا با جماعت ادا کرنے دی توفیق عطا فرمائے ساڈے نزدیک بے نماز ہونا جرم ہی کوئی اس گل کدی کسی باپ نے اپنی بیٹی دا رشتہ کردیا نہیں پوچھیا کہ لڑکا نمازی ہے نہیں نماز پڑھتا ہی نہیں پڑھتا اسی اس بات کو سمجھتے کچھ نہیں میرے بھائیو بے نماز ہونا بہت بڑا گناہ ہے بے نماز بندہ ایڈا گندا بندہ ہے ایڈا ذلیل بندہ ہے کارا نہیں دوڑا تیرا چوڑا ذلیل ہے ایڈا بڑا ذلیل بندہ کے زمانے چ بے نماز تو بڑا ذلیل ہے ہی کوئی اتنا بڑا ذلیل میں قرآن پاک دیا 3 آیتاں تواڈے سامنے پڑھن لگا انہاں 3 آیتاں دا تانوں ترجمہ بھی سنا پھر گل ہور اگے چلاواں گے لیکن انہاں 3 آیتاں تو تانوں قرآن پاک دی روشنی چ پتہ چل جائے گا کہ بے نماز بندہ کڈا گندا بندہ ہے قرآن پاک دیا 3 آیتاں ذرا توجہ کرنا غور کرنا میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سن سارے ادھت عمل دی توفیق عطا فرمائے میرے اور تساں دے پیر مرشد جناب محمد آقا دا نام بھی درود محبت نال پیار نال ادب نال ذوق نال شوق نال پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم میری پیغمبر دی سینہ پاک تے نازل خون والا اللہ دا قرآن بیان کرتے فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا اللہ توجہ کرنا ڈراؤ اللہ فرماتے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي جس بندے نے ساڈے ذکر تو منہ پھیر لیا یہ مسئلہ تے تانوں یاد ہوئے گا کہ ذکر تو مراد قرآن پاک لیکن اے بھی مسئلہ یاد رکھو ذکر تو مراد نماز بھی ہے 21واں پارہ شروع ہوندا پیا ہے اللہ فرماتے نے اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون لوگو نماز پڑھیا کرو کیونکہ نماز اللہ دا بڑا ذکر ہے نماز اللہ دا بڑا ذکر ہے حضرات قرآن پاک دی سید تو پتہ چل گیا کہ ذکر تو مراد نماز بھی ہے ہن ذرا دوبارہ ترجمے تے غور کرنا اللہ فرماتے ہیں وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي ورنہ جس بندے نے ساڈے ذکر تو منہ پھیر لیا کی مانا جس بندے نے فجر تو منہ پھیر لیا جس بندے نے ظہر تے اثر چھڑ دیتا جس بندے نے مغرب تے شان ضائع کر دیتا فرمایا فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا ورنہ اج دے بندے
بندے دی اسی دنیا دی زندگی تنگ کر دینے انج دا بندہ دنیا دے تنگی دی زندگی گزارتا ہے۔ میرے تو زیادہ عمر رکھن والے بھی بندے بیٹھے نے مجلس دے اندر، زندگی چ بڑے بڑے تواڈے تجربات ہون گے، لیکن جنی زندگی میں گزار چکیا میں اپنی زندگی دا تجربہ بیان کراؤ، اور آج تو بعد تجربہ تسی بھی کر لیا جے۔ میں جتنی زندگی گزاری گے میں اپنی زندگی کے اندر ایک بندہ بھی انج دا نہیں ویکھیا جڑا بندہ بے نمازی ہووے تے خوشحال بھی ہووے، بے نمازی ہووے تے تندرست بھی ہووے، ایک بندہ بھی انج دا نظر نہیں آیا۔ اگر بے نماز لکھ پتی ہوئے گا وہ تے جھگڑے بھی لکھاں دی تعداد اندر، اگر بے نماز اربا پتی ہوئے گا وہ تے مسائل بھی اربا دی تعداد اندر، اگر بے نماز کروڑ پتی ہوئے گا وہ تے جھگڑے تے مصیبتاں تے روڑے بھی کروڑاں دی تعداد اندر۔ لقمہ ایک ہوئی ہے، اور لقمہ اٹھا کر کے جناب بے نماز اپنے پیٹ اندر اتارتا ہے، اور لقمہ دے پیٹ اندر جا کر کے وبا بن جاتا ہے تے بیماری بن جاتا ہے۔ لقمہ ایک ہوئی ہے، وہ ہوئی لقمہ اٹھا کر کے نمازی اپنے پیٹ اندر اتارتا ہے۔ اللہ تعالیٰ سے لقمے نو غذا بھی بنا دے دینے تے شفا بھی بنا دے دینے۔ اللہ کو اکبر فرمایا فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا، ورنہ بے نماز بندے دی زندگی نو اسی تنگ کر دینے اور پھر ایتھے ہی بس نے اگے کیے فرمایا فَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى، فرمایا کل قیامت دا دن ہوئے گا اج کر کے قبراں پھٹنگیاں تے قبراں دے وچوں مردے باہر نکلن گے، ورنہ جدوں بے نماز بندہ قبر جو نکلے گا تے نکل دیا نال اکھاں تو انا کر دیتا جائے گا، انہوں اکھاں تو نظر کچھ نہیں آئے گا، انج اپنے ہتھاں نال اکھاں مڑے گا تے زبان تو کہے گا لما اشارتنی اعمی، مولا کریمہ میری اکھاں نو کی بن گیا، میں تے بالکل ٹھیک دیکھیا کردا سا۔ اللہ فرمان کے جویں دنیا تے تو ساڈی فجر نو بلا دیتا جسی تینوں بلا دیتا، جویں تو ساڈی ظہر تے مغرب تو توجہ ہٹا دیتی جسی تیرے تو توجہ ہٹا دیتی، جویں تو عصر تے عشاء نو چھڑ دیتا میاں جسی تینوں چھڑ دیتا۔ اللہ اکبر، میری مجلس دے اندر کہ انج دے بزرگ بھی تشریف رکھتے ہون گے جڑے 5 نمازاں با جماعت مسجد دے اندر ادا کردے نے، آپ پڑھدے نے پر انہاں دے بچے نماز نہیں پڑھدے، آپ بزرگ فجر ٹائم مسجد دے اندر ہے، بیٹا بسترے دے اندر ہے، آپ بزرگ ظہر ٹائم مسجد اندر ہے، بیٹا کاروبار اندر ہے، آپ بابا جی اثر وقت مسجد دے اندر نے، بیٹا گیم اندر مصروف ہے، بیٹا یارہ تے سجنا دے اندر مصروف ہے۔ اللہ اکبر، نہ محبت نہ پوچھاں گا کیا کو باپ پسند کر دے کو دا بیٹا کھا تو انا ہو جائے، وہ دے بیٹے دیاں کھا دا نور چلا جائے، کوئی بندہ بھی پسند نہیں کرتا، لیکن میں بزرگ کے گزارش کراں گا بزرگ اگر تو نماز پڑھنے تے اپنے بیٹے نو نماز دا نہیں کہندا، آپ دو مسجد دے اندر آنے اور تیرا بیٹا نماز نہیں پڑھدا تے تو نماز دی تلقین نہیں کردا، کل قیامت والے دن تیرا بیٹا کھاتو انیا کر کے اٹھایا جائے گا اور تیرے بیٹے نو کھاتو نظر کچھ نہیں آئے گا۔ اللہ اکبر، نا توجہ کرنا دراؤ میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینے تے نازل ہون والا قرآن ہے، دوسرا مقام اللہ دے قرآن دا۔ اللہ اکبر، 29واں پارہ سورہ القیامہ، اللہ فرماتے نے کلا
اکبر کسے بندے دی جان نکل دی تے تسی ویکھی ہوئے گی نا میرے بزرگاں دا اتفاق ہویا ہوئے گا جب بندے دے جسم وچوں جان نکل دیے تے کیویں نکل دیے کئی بندیاں دے جسم وچوں جان بڑے آرام نہ نکل جاندی ہے اللہ کول دعا کریا کر اللہ کرے موت آوے اللہ کرنے والی سلامتی والی ایمان والی موت نصیب فرما اللہ اکبر مولانا شیخ القرآن یاد آ گئے آپ فرما کر دے سن جدو آخری آوے سا اللہ بڑا لا الہ الا اللہ میری لگی توڑے نبا اللہ نہیں فقط سہارا تیرا آئے وہ نہیں رہنا یارے پیارے نے کہے جانا محل مینارے نے چھپ جانا ہے چنا تارے نے ارے کچھ دن دائے تھے ڈیرا آئے میرے پیر مسافر سوچ ذرا اس جگ تے اکو پھیرا آئے تو نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر نبیڑا آئے اللہ اکبر جان کیویں نکل دیے کئیاں دی تے جان بڑی جلدی نکل گئی کئیاں بندیاں دی جان نکلن دا انداز بڑا خوفناک ہوندا ہے بڑا پرخطر انداز ہویا کردا ہے نا جان نکلدیاں ایتھے آ کر کے رک گئی ہے میں نہیں کہندا اللہ دا قرآن کہندا ہے فرمایا کلا اذا بلغت التراقی انج ایتھے آ کر کے جان رک گئی ہے نا زبان چوں بولنا چاہتا ہے بولیا نہیں جاندا اپنی ماں نو اپنا دکھ سنانا چاہتا ہے پر سنایا نہیں جاندا اکھاں پٹھیاں ہوندیاں جا رہیاں نے ہاتھ مڑدے جا رہے نے جسم جڑا کمبن لگ پیا والتفت الساق بالساق پنڈلی نال پنڈلی رگڑدا پیا تے بڑی بری حالت ہے جڑے آسے پاسے بیٹھے نے کی کہندے نے کیلا من راک دوڑو کسے دم کرن والے نو لے کے آنا کسے یاسین پڑھن والے نو لے کے آنا کسے ڈاکٹر نو تے حکیم نو بلا کے لے کے آنا پھوکاں والا بھی آ گیا انجیکشن والا بھی آ گیا کڑیاں والا بھی آ گیا ہاں بھائی پھوکاں والیا تیرا تجربہ کی کہندا اس بندے نو کیڑی مرض ہے کہندا جی میرا تجربہ کہندا ہے ایدا آخری وقت آ گیا ہے پر پتہ نہیں کیڑیاں کیتیاں نو پھڑیا ہے ایدی جان نہیں نکلدی پئی ہاں بھائی انجیکشن والیا تو دسنا کہندا جی ہن انجیکشن دی لوڑ کوئی نہیں رہ گئی ہن گل بڑی اگے جا چکی ہے نا گل انجی موت دا وقت آ چکیا پر جان نہیں نکلدی پئی کڑیاں والیا تیرا تجربہ کی کہندا ہے کہندا جی گل انجی ایدا آخری وقت آ گیا پر دی جان نہیں نکلدی پئی دعا کرو دی جان نکل جائے اللہ اکبر مولا کریم آخر اس بندے دی جان کیوں نہیں نکلدی پئی ایدا گناہ کیے اس بندے دا قصور کیے اللہ فرماتے نے فلا صدق ولا صلا ولکن کذب وتولى او کائنات دے لوگو اس بندے دی جان تا نہیں نکلدی پئی نے دنیا دے تے سچ بھی نہیں سی بولیا تے دنیا تے رہ کے نماز دی کوئی نہیں سی پڑھی آج سچ نہ بولن دی وجہ تو آج جناب نمازاں نہ پڑھن دی وجہ تو اس بدبخت دی جان رک گئی ہے پھنس گئی ہے جان تسی کی سمجھ دو کہ بے نماز ہونا گناہ کوئی بے نماز بندہ دنیا تے بھی ذلیل ہے بے نماز بندہ قبر چو نکل دیا نال بھی ذلیل ہے لوگوں بے نماز بندہ مرن لگیاں بھی ذلیل ہو کے مرتا ہے اللہ اکبر اللہ دا قرآن دس رہے میں کوڑوں گم نہیں کر رہا اللہ اکبر اللہ توجہ کرنا قدرہ تیزی وقار غور
کر دے جانا دراؤ. اللہ فرماتے نے فلا صدق ولا صلا. اس بدبخت نے نماز نہیں سہ پڑھیاں. اچھا نماز ٹائم کی کردا سی؟ فرمایا پتا بلا نماز دا ٹائم ہوندا تے بھج جاندا جویں شیطان دان سن کے بھج جاندا ہے. ایویں بھی مسجد دے قریب نہ رہندا. اندازہ کریا جنا تانوں دس دیواں جڑا بے نماز بندہ ہے نا ایک نمازی بندہ بیٹھا ہے ایک بے نماز بندہ بیٹھا ہے. دونوں کٹھے بیٹھے نے. ادھروں اذان ہوئے گی تے بے نماز بندہ جان چھڑان دی کوشش کرے گا جلدی جلدی گل مکان دی کوشش کرے گا. لوگوں نوں پتہ نے نماز پڑھنی ہے تے میں پڑھنی کوئی نہیں. اور جویں شیطان بھج جاندا ہے اذان سن کے ایویں بے نمازی بھی بھج جاندا ہے اذان سن کر کے. اللہ اکبر. اللہ فرماتے نے بلا کن کذب وتولى. اذان سن کر کے بھج جاندا سی نماز تو نکل جاندا سی تے نماز نہیں پڑھیا کردا. تجربہ کرنا ہوے تے ایک طریقہ میں تانوں دس دینا. ایتھوں کو بندہ کر کے جائے فیصلہ آباد دے کسے مین چوک اندر اللہ جدے فلم چلدی پئی ہے چاواں دا ہوٹل بڑا جناب بنیا ہے. ہوٹل والے نے سامنے جناب کیبل لگائی ہے ٹی وی لگایا ہے. مغرب تو بعد قوم دے بابے بھی اوتھے نظر آن گے. شام تو بعد قوم دے جناب نوجوان بھی اوتھے نظر آن گے. اللہ بیٹھیا بیٹھیا اچانک جناب عشاء دی اذان دا ٹائم ہو گیا. قاری صاحب نے سپیکر کھولیا پتہ نہ کی اللہ اکبر اللہ اکبر. پھر جناب ہوٹل والے نے جلدی جلدی ریموٹ پکڑیا ٹی وی بند کیتا. بابا کود کے پہ گیا بند کر تو کر دیتا ہی. اور تے فلم دی سمجھ جان لگی سی اور تے سٹوری سمجھ اندر آن لگی سی اور تے کو چس بجن لگی سی. بند کر دو کدا کرنا تو بولا تین پتہ نہیں لگتا اذان ہوندی پئی. اچھا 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 اذان ہو رہی ہے بڑا چنگا کام ہے. اللہ اکبر اذان ہو گئی. اذان تو بعد کہندا ہن چلا دے ہن خیر صلاح ہن کوئی روڑا نہیں. اللہ اکبر اذان ہو گئی. اذان تو بعد گانا دوبارہ چل گیا. اللہ اکبر نماز پڑھن واسطے نہیں آیا پر اذان ضرور سنیں گے. فیصلہ آبادی اج میری گل دا غصہ نہ کرے. میں ہاتھ بن کے کاڑے تو آن والا مہمان انج کہاں گا گانا بند کر کے اذان سننا اور پھر مسجد کے اندر نماز پڑھن واسطے نہ آنا. اس گل دا مفہوم کی نکلتا ہے. اس گل دا مفہوم تے یہی نکلتا ہے نا اللہ میں تیری آواز سنیے گانا بند کر کے. حیا صدا سنیا گانا بند کر کے. اللہ میں حیا الفلاح سنیا گانا بند کر کے. پر تیرے کول جو ہوندا ہی کر لے میں تیرے دروازے تے نہیں آنا. اللہ تو جو کر سکنے کر لے میں تیرے بوئے تے نہیں آنا. اے ایڈا بدبخت بندہ ایڈا رب نو للکارن والا بندہ ایڈا رب دے سامنے سیدھا ہون والا بندہ بے نماز. اس وقت ویرو نماز پڑھیا کرو. نماز تو بغیر گزارا کوئی نہیں. نماز تو بغیر چارہ کوئی نہیں. اللہ تعالیٰ کی کہندا ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے. اور پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے. پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے. اگے بیبیاں بیوٹی پارلر جا کر دیا سن اور نوجوان بھی بیوٹی پارلر جان لگ پانے. میں کہنا جوانا تو بیوٹی پارلر کی لین واسطے جانے. اگو کہندا مولانا میرے چہرے تے دانے بن گئے نے سیاہیاں بن گئی سکن پرابلم ہو گئی ہے. میں تا جانا بیوٹی پارلر دے اندر. اللہ دے بندے اگر چہرے دا نور چاہنا ہے نہ پھر تین بیوٹی پارلر چ نور نہیں لبے گا. بیوٹی پارلر تا پہلا بھی اڈ جاندا نور اتھوں نور کدوں لبدا ہے. اگر اپنے چہرے دا نور لینا چاہنے پھر 5 وقت مسجد اندر آیا کر. جدو تیرے چہرے تے وضو دا پانی لگے گا اللہ
اللہ تیرے چہرے میں انج دی رونق عطا کرے گا کہ قیامت والے دن تیرا چہرہ انج چمکے گا جویں چوتھی رات دا چن چمکیا کرتا ہے۔ اللہ اکبر اللہ پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے اور پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے۔ نماز نہ پڑھے گا میرا کچھ لے نہیں جائے گا، نماز نہ پڑھے گا قاری صاحب دا کو نقصان نہیں کرے گا، نماز نہ پڑھے گا مسجد دیا صفا دا کچھ بگڑ نہیں جائے گا، نماز نہ پڑھے گا تے نقصان بھی تیرا ہی۔ کئیاں بدل پڑے کی عادت رمضان دا سارا مہینہ نماز پڑھی، اگلا مہینہ ہی پڑھی، اس اگلے مہینے قاری صاحب نے آکھیا لو جی جڑا فجر دا ٹائم ہے نا اگے تو فجر جڑی نا 5 منٹ لیٹ ہویا کرے، ہجے ٹائم بدلنا نہیں سی چاہیے، ہجے ٹائم اتنے ہی سی۔ قاری صاحب نے آخیا بھی تہاڈا کام پڑھنا ہے تو میرا کام پڑھانا ہے، نماز دا ٹائم بدلنا میرے ذمہ، تسی پڑھیا کرو۔ اچھا تیرے ذمہ سارا کچھ پڑھ پئی تیری مسجد آ پئیاں چابیاں آ پئیاں تیریاں نمازاں چھڈ دتی، نماز کرے بھج گیا۔ اور نماز کیا نہیں پڑھتا؟ اگو کہندا جی قاری صاحب چنگے نہیں، مولوی صاحب چنگے نہیں، بڑی سونی کر رب دی عدالت لگی ہوئے گی، اللہ پوچھے گا نماز کیوں نہیں پڑھتا؟ اوتھے کہیں جی قاری صاحب چنگے نہیں، اوتھے اے عذر چلنا نہیں۔ اللہ دے بندے نماز رب دیے، قاری صاحب پیچھے لگ کے تو نمازاں چھڑ کے بہ گئے ہیں۔ نماز رب دی، نہ مولوی دی نماز، نہ قاری دی نماز، نہ حافظ دی نماز، نماز تے خالق کائنات دیے۔ سب تو بڑا بے وقوف بندہ ہے جڑا کسی شخص اندر کمی کوتاہی دیکھ کے آپ نیکی چھڑ دے، اے دے تو بڑا بے وقوف بندہ جہان تے ہے ہی کوئی نہیں۔ اور لوگوں بندے اندر کمی ہو سکتی ہے جڑا دین میرے پیغمبر دے سینے تے اتریا، اس دین اندر کمی کوئی نہیں ہے۔ اس واسطے ہمیں لوگوں دیا گلاں پیچھے لگ کے یا مسجد ماڑی موٹی لڑائی تو نمازاں چھڈنا عقل مندی نہیں، بے وقوفی ہے۔ اللہ اکبر اللہ توجہ کرنا ڈراؤ، اللہ والا کتنی پیاریاں باتاں سمجھا رہی ہے۔ پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے اور پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے۔ جس روز تخت پہ بیٹھے گا کبریا اس وقت کیا کرو کہ تمہیں آئے گی حیا، مارے شرم کے تم سر کو جھکاؤ گے، جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے۔ ایک روز مومنو تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز ایک عہدے رسول ہے۔ اللہ اکبر کا توجہ کرنا اور قرآن پاک دی تیسری آیت غور کرنا ڈراؤ۔ اور تک میں دو آیتاں دا ترجمہ ما تفسیر ذکر کر چکیا ہوں، نہ تمہیں آتا تو پتہ کی لگی ہے بے نماز بندہ مر لگیاں بھی ذلیل ہوندا ہے، بے نماز بندہ قبر چوٹھن لگیاں بھی ذلیل ہوندا ہے، بے نماز بندہ دنیا تے بھی ذلیل ہوندا ہے۔ اور ذرا قرآن پاک کی تیسری آیت غور کرنا، یہ سورہ مریم دی آیت ہے۔ اللہ فرماتے ہیں فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا۔ فرمایا پہلے بندے چنگے سن، انہاں تو بعد جڑے بندے آئے انج دے آئے، انہاں نمازاں ضائع کرنیاں شروع کر دتیاں، نمازاں نوں چھڈنا شروع کر دیتا۔ حضرت امام ابن کثیر رحمت اللہ کے تعالی نے حضرت عبداللہ بن مسعود دا قول نقل کیتا ہے، آپ فرماتے ہیں نماز ضائع کرن دا مطلب کی گئے فجر نہ پڑھی حتیٰ کہ ظہر دا وقت ہو گیا، ظہر نہ پڑھی حتیٰ کہ عصر دا وقت ہو گیا، عصر نہ پڑھی حتیٰ کہ مغرب دا وقت ہو گیا، مغرب نہ پڑھی حتیٰ کہ عشاء دا وقت ہو گیا، پھر عشاء نہ پڑھی دوبارہ فجر دا وقت ہو گیا۔ اس بدبخت نے 5 نمازاں ضائع کر دتیاں نے۔ فسوف یلقون غیا،
اس ظالم جہنم دے سب تو نچلے گڑے وچ سٹیا جائے گا. جہنم دا جڑا گڑا سب تو گہرا ہوئے گا, سب تو ڈونگا ہوئے گا. اور اندر بے نماز نو سٹیا جائے گا تے گندے بندے نو سٹیا جائے گا. رب دے زی وقار تنتا تو کی پتہ لگا, بے نماز بندہ دنیا تے بھی ذلیلے, بے نماز بندہ مر لگیاں بھی ذلیلے, بے نماز بندہ قبر جو نکل لگیاں بھی ذلیلے, بے نماز بندہ کر رب دی عبادت اندر جہنم دا چلان طے کر کے جہنم اندر بھی ذلیلے. اللہ اکبر. آئیے نماز پڑھیے. نماز تو بغیر گزارا کوئی نہیں, نماز تو بغیر چارہ کوئی نہیں. یہ تے اللہ دے قرآن دی گل نہ اور ذرا میرے پیغمبر دیاں حدیثاں نوٹ کرنا ڈراؤ. میں کو مفتی نہیں جو بے نماز تے فتوا لگا کر کے جاواں, میں کوئی اتنا بڑا عالم کوئی نہیں جو میں بے نماز تے اپنے کولو حکم چڑھ کے جاواں. لیکن میں اللہ دے پیغمبر دی حدیث دادنا دا طالب علم ضرور آؤ. حدیث دی روشنی جمدر جڑا فتوا بے نماز تے لگدا میں سنام دا تے حق رکھنا. ذرا توجہ کرنا, غور کرنا. میری گل تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی حدیث دی روشنی دے اندر بے نماز بندے تے کیڑا کیڑا حکم لگتا ہے سننا ذرا. لیکن اس سے پہلا میں تواڈے کول ایک گل پوچھاں گا, میں جواب لینا چاہنا. کیا کوئی مسلمان بندہ پسند کردا ہے کہ او دی بیٹی دا نکاح کسے کافر نال پڑھایا جائے؟ کیا بھائی دسو. کوئی مسلمان بھائی پسند کردا ہے کہ او دی بہن دا نکاح کسے کافر نال ہو جائے؟ نہیں نہ پسند کردا. اور نبی پاک دی حدیث سن لو ذرا. اللہ اکبر. توجہ کرنا, قدرات تیزی وقار غور کرتے جانا ڈراؤ. میرے پیغمبر دی حدیث بخاری اندر موجود ہے, حوالے دا ذمہ دار آؤ. میری آقا فرماتے نے بین الرجل و بین الکفر ترک الصلاۃ. ایک اور بات اندر الفاظ جائے نے بین العبد و بین الکفر ترک الصلاۃ. کی معنی فرمایا بندے دے درمیان اور کفر دے درمیان نماز دا فرق ہے. انج سمجھو نہ نماز پڑھن والا حالت ایمان اندر, نماز چھڈن والا حالت کفر اندر. اللہ اکبر. میں نہیں آکھیا, میرے پیغمبر دی حدیث تو ثابت ہو گیا ہے نماز پڑھن والا مومن ہے, نماز چھڈن والا کافر ہے. اگر تیرا بیٹا تیرے گھر اندر نماز نہیں پڑھدا اونوں کافر میں نہیں آکھیا, او دے تے کفر دا حکم پیغمبر دی حدیث نے لگا دیتا ہے. اگر تو اپنی بیٹی دا نکاح کسی ایسے شخص نال کیتا ہے جڑا بے نمازی ہے, میں نہیں آکھیا پیغمبر دی حدیث نے اس بندے تے کفر دا حکم لگا دیتا ہے. اللہ اکبر. ہن گھراں تے جا کر کے ویکھیا جے مسلمان کنے جے تے کافر کنے جے. ہن ذرا اپنی برابری دے اندر نوٹ کریا جے مسلمان کنے جے تے کافر کنے جے. اللہ اکبر. توجہ کرنا, غور کرتے جانا. میرے پیغمبر دی دوسری حدیث سے غور کرنا. مسلم دی روایت ہے, بخاری اندر بھی موجود الفاظ جدینے. آقا فرماتے ہیں بین العبد و بین الشرک ترک الصلاۃ. فرمایا کائنات دے لوگوں بندے دے درمیان تے شرک دے درمیان نماز دا فرق ہے. کی معنی نماز پڑھن والا بندہ مومن ہے, نماز نہ پڑھن والا بندہ مشرک ہے. ہاں میں منن تیار ہاں, میں اس گل دا انکار نہیں کردا. قبراں تے جھکن والا مشرک ہے, گھوڑے دی پوجا کرن والا مشرک ہے, سید تے شاہ دے گٹے چومن والا مشرک ہے, رب نو چھڈ کر کے اوراں کول بیٹے یا بیٹیاں دا سوال کرن والا مشرک ہے, اللہ نو چھڈ کر کے اوراں نو حاجت رواؤ مشکل کشا کہن والا مشرک ہے. لیکن نال اے بھی کہنا پوے گا او جڑا رب نو سجدہ کردا ہی نہیں او بھی مشرک ہے. انہاں مشرکاں دی چھل پٹ دیو جڑا گھرے مشرک بیٹھا ہے دی چھل کون پٹے گا. انہاں مشرکاں تے بڑے فتوے نے. اے جڑا گھرے کوٹی تے پالیا ٹکر پال پا کے کھوا کے مشرک
عقیدے کا انکار بھی کر دیتا ہے، کافر بھی ہو گیا، مشرک بھی ہو گیا۔ اللہ اکبر۔ بعض ائمہ کرام، بعض علماء کرام نے آخیا جی یہ کفر او نہیں، اے کفر دا کیڑا درجہ ہے؟ گل سیدھی جدو نبی پاک نے آخیا بین العبد و بین الکفر ترک الصلاۃ، درجے بنا دی لوڑ کا دی؟ کیوں جی کادی لوڑ درجے بنا دی جدو نبی پاک نے واضح لفظاں کہہ دیتا ہے؟ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار پار کرتے جانا دراؤ۔ دو حکم ہو گئے، تیسرے حکم تے توجہ کر۔ سمجھ بھی آ رہی کہ کوئی نہ؟ تو پتہ لگ رہا ہے کوئی نہ؟ پتہ لگے گا بھائی کاشف ہے، پتہ لگ رہا ہے؟ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار پار کرتے جانا دراؤ۔ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا تیرا محبت نال پیار نال سن دے جانا، اپنے دل اندر جگہ دینا فقیر دیاں باتاں نو۔ میں اپنے کولوں گل کراں تے میں مجرم تیرا، میں اپنے کولوں کسے کہانیاں جوڑ کر کے او لوگ او بھی نے جناب کسے کہانیاں سن کے پیچھے لگ جاندے نے۔ اسی پیغمبر دیاں سچیاں حدیثاں سن کے جے نمازاں نہ پڑھو تے پھر تہاڈا نہیں حافظ ہے۔ اللہ اکبر۔ سننا دراؤ، میرے پیغمبر دی تیسری حدیث سے غور کرنا۔ آقا فرماتے نے بے نماز بندے دی گل کیڑی ہے؟ آقا فرماتے نے منافق بندے دی ایک نشانی تانوں دساؤ۔ منافق بندے دی علامت نبی پاک نے بیان کیتی ہے۔ جی محبوب سونیا منافق بندے دی علامت کیا ہے؟ آقا فرماتے نے جنہ منافق بندہ ہوندا ہے او دے تے دو نمازاں بڑیاں بھاری ہوندیاں نے۔ منافق عشاء بھی نہیں پڑھتا، منافق فجر بھی نہیں پڑھتا۔ منافق عشاء دے کولوں جان چھڑاندا ہے، منافق فجر دے کولوں جان چھڑاندا ہے۔ او بھائی میں محبت نال پوچھاں گا ایتھے جڑا فجر چھڈے عشاء چھڈے پیغمبر دی حدیث دے تے منافقت دا ٹھپا لگاندی پئی ہے، او جڑا دو چھڈے منافق ہے، جڑا پانچ نہیں پڑھدا او دا نام کی رکھنا ہے تسی دسو ذرا؟ ایتھے تے دو نہ پڑھن والا منافق ہویا پیا، تے جڑا پانچ نہیں پڑھدا، جڑا زور تے بھی جان چھڑاندا ہے، جڑا اثر تے بھی قریب نہیں جاندا۔ قاری صاحب کرو نکل، زور دا ٹائم، قاری صاحب کرو نکل، اگو نوجوان کرا آ بھائی نماز پڑھ چلیے، باؤ پھڑ لے کے ٹر پے۔ اج مسجد دے اج دا سفر کیتا نا تے کہندا ہے قاری صاحب مینوں ابا جی نے کام بھیجیا سی تے میں کم جایا۔ نماز کی ہے؟ نماز کما چ کم ہی کوئی نہیں، نماز تیرے ہاتھ کوئی کم نہیں، جو میرے تین کم کرایا تو کم چلا، نماز نہیں پڑھتا، وہ بہانا نہیں چلیا۔ مسجد بوئے کے پہنچ گئے، قاری صاحب ہوں کھچتے ہیں اندر نو باہر نو جانا۔ قاری صاحب ذرا نیڑے ہوئے، نیڑے کان نیڑے کرو، کان نیڑے کی میرے کپڑے خراب تو میں مسیتے نہیں جا سکتا۔ نماز کیڑی دا ٹائم ہے؟ زور دا۔ یہ بندہ ہے کہ کھوتا ہے؟ یہ بندہ کہ جانور ہے؟ کتھے صبح ہوئی، کتھے جناب 8 بجے، کتھے 9 بجے، کتھے 10 بجے، 11 بجے، 12 بجے، یہ بدبخت ہون تک پلیت کپڑے نال پھردا پے۔ انسان ہے یہ جانور ہے جنوں پاکی پلیتی دا پتہ ہی کوئی نہیں، یہ پتہ ہی نہیں ہون تک نہ پاکی تریا پھردا ہے۔ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار پار کرتے جانا دراؤ۔ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا تیرا محبت نال سن دے جانا۔ میرے پیغمبر دیاں 3 حدیثاں میں سنا چکیا ہوں۔ بے نماز بندہ کافر ہے، بے نماز بندہ مشرک ہے، بے نماز بندہ منافق ہے۔ اور ابو داؤد شریف دی روایت سے غور کرنا ہو، آقا فرماتے نے من ترک الصلاۃ مکتوبۃ متعمدا فقد بریت منہ ذمۃ اللہ۔ ورنہ جس بندے نے جان بوجھ کے ایک فرضی نماز چھڑ دیتا وہ اللہ کے ذمے جو نکل گیا، رب کا کوئی ذمہ نہیں۔ یہ تینوں انج نہیں سمجھ لگی، میں ایک مثال دے کے سمجھاواں۔ اللہ کو اکبر۔ اے فیصلہ باد تو مختلف روٹ نکل دے پینے، کوئی لاہور ول جا رہا، کوئی سرگودے ول جا رہا، کوئی کاڑے ول جا رہی ہے۔ اللہ کو اکبر۔ لاہور تو جناب فیصلہ باد تو کاڑے ول جاندے ہاں، رستے دے اندر روڈ کو بڑے جناب رستے اتر دینے، کوئی ایسے
پنڈ اندر جا رہا کوئی اس پنڈ اندر جا رہا ہے کوئی پنڈ 10 کلومیٹر تے کوئی جناب روڈ تو 15 کلومیٹر تے تو اپنے جناب کام کا تو فارغ ہویا لیٹ ہو گیا رات کے 12 بجے تو کاڑے روڈ تے چڑھ گیا اپنے پنڈ بل جناب تو جدو پرتن لگا تے کہ پولیس والے ناکا لگا ہاں جی کدھر جا رہی ہو وہ آخیا جی میں لیٹ ہو گیا وا میں اپنے گھر جا رہا 15 کلومیٹر تے میرا گاؤں پنڈ وہ کہنے لگے گل سن لے اگے ڈاکو کھڑے نے اللہ جانا چاہے تے تیری مرضی اسی تے تینوں کہنے تو نہ جا رک جاؤ لیکن جے تو زبردستی جانا چاہے تے چلا جاؤ اگر تینوں گولی مار دیں تے ساڈا ذمہ کوئی نہیں اگر تیری بائک کھولن تے ساڈا ذمہ کوئی نہیں اگر تیرے کول پیسے چھین لیں تے ساڈا ذمہ کوئی نہیں ایمان نال دس تو کی کرے گا وہ کہے گا یار رک جانا چاہیے کچھ دیر رک جانا چاہیے اور جنہ حفاظت کرنی ہوئی میری ضمانت دے پہ ویسے تو ویسے بھی کدو حفاظت کر دینے حفاظت کرنے والی ذات اللہ دی ذات اگر پولیس والا تیری ذمہ داری نہ چکے تو 15 کلومیٹر سفر کرنے واسطے تیار کوئی نہیں تے بے نماز بندے دی رب ذمہ داری نہیں چکتا ہوتا قبر اندر کی بنے گا ہائے جدو آنا میں امان ملن لگے گا بے نماز کا کی بنے گا اور جدو عمل تلن لگے گے بے نماز کا کی بنے گا اتھے تے مددہ کرنیاں نے تے رب نے کرنیاں نے اتھے تے نیکیاں دا پلڑا پاری ہونا تے رب دی رحمت نال ہونا ہے قبر اندر سکون ملنا ہے تے رب دی رحمت نال ملنا ہے تے جے رب نے تیری ذمہ داری نہ چکی دس تیرا کی بنے گا یا کا فرماتے ہیں بے نماز بندے دی اللہ نے ذمہ داری نہیں چکی کوئی ذمہ داری نہیں رب دی یعنی رب دی رحمت تو مرحوم بدبخت بے نماز بندہ اللہ کو اکبر دا توجہ کرنا ایک حدیث دی گل ہے اپنا مفتیان کرام دے فتوی ذکر کراؤ سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھا گیا پیارے علی جی یہ گل تے دسو نا ایک عورت اخلاقیات دے لحاظ در بڑی اچھی ہے نیکی دے لحاظ در بڑی اچھی ہے لیکن نماز نہیں پڑھ جو نے نماز پڑھ کے نہیں دیکھی ایسی عورت کے بارے تو آتا کی خیال ہے حضرت علی فرماتے نے ہی یا فنار ورنہ انج دی عورت قیامت والے دن جہنم دے گڑے وچ جائے گی یہ عورت نے جنت نہیں جانا جن دنیا دے نماز نہیں پڑھی ایسی عورت جہنم دے گڑے اندر جائے گا اسی کبھی اپنے گھراں کے اندر نظر دوڑا کے دیکھیے کہ ساڈے گھراں دا کی حال ہے ساڈے استاد محترم شیخ الحدیث فرمایا کرتے سن شیوخ ماشاءاللہ وہ جڑا مسئلہ کرتے ہیں نا پھر شیخ پھر شیخ ہی ہوتے ہیں انہوں دا مسئلہ پھر لوہے دی لٹھ ٹھرگا وہ کہتے ہیں بھی جڑی بی بی نماز نہ پڑھے شادی کر کے گھرے لیا نبی پاک نے فرمایا ازواجی زندگی دا آغاز ہی نماز تو کرو آپ بھی نماز پڑھو انہوں بھی آپ چل کر ماری اٹھ نماز پڑھ نماز تو ابتدا انہوں آپ چل بھی نماز پڑھ وہ کہ میں نہیں پڑھنی تو در گزر کرو کوئی گل فجر دا ٹائم ہوئے آپ بھی اٹھو نہ چل بھی کر ماری نماز پڑھ وہ کہ میں نہیں پڑھنی تو پڑھ کے چنگی تامنی لا ٹکا کے کٹ چھڑو تو پھر بھی کہو میں نہیں پڑھنی تو پھر بھی چلو توڑی جو لگ گئی ہوں خیر سلا زور کا ٹائم ہو گیا دو ٹائم آ بھی نماز پڑھ اور کبھی میں نہیں پڑھنی اور میں طلاق دے کے اندر ماپیاں دے گھر واپس کرا دیو اور جڑی رب دا حق ادا نہیں کر سکتی انہیں تیرا حق ادا کی کرنا ہے جنہوں رب دے حق دا فکر نہیں وہ جڑی خالق دے حق کو منکر ہو چکی ہے جڑی مار کھا کے بھی اپنے پیدا کرنے والے مالک کا حق ادا کرنے واسطے تیار نہیں ہو تیرا حق کیویں ادا کرے گی اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار پار کرتے جانا دراؤ سیدنا قدرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرما کر سان جس بندے نے جان بوجھ کے فرضی نماز نو چھڑ دیتا قیامت والے دن او اللہ دی عدالت اندر جائے گا تے اللہ اس بندے تے ناراض ہوئے گا اللہ اس بندے تے راضی نہیں ہوئے گا آؤ اج دے دور دے مفتیان کرام دی گل کراؤ اللہ سعودیہ دے سب تو بڑے سماحت شیخ
जिन्होंने मुफ्ती आदम सऊदिया किया जाता है, फौत हो चुके ने शेख इब्ने बाद सब कौन रहमतुल्लाह के ताला ने आप को बेनमाज बंदे के मुतालिक सवाल किया गया, अल्लाह को अकबर ते आपने जवाब बड़ा तफसील ना दिता है। फरमाते ने एक बंदा रात के वक्त अपने घर आया है, 1 बजे 2 बजे अपने घर पहुंचे आओ करके अपनी बेगम को कहता है कर्मा पढ़ के मैंने नमाज टाइम उठाना, मैं नमाज पढ़नी है। मोबाइल के उत्ते अलार्म लगा करके सौंदा नमाज के टाइम दाओ, मैं नमाज फजर पर जमात अदा करनी है। होया इंजे को सौ गया, पता कादा है बशरियत बेगम ने उठाया भी पर ना उठ सकिया, नींद का कलबा इस कदर आ गया, मोबाइल बजदा रहा फिर भी ना उठिया, अल्लाह नींद का कलबा हो गया। हज़रत जी वकार की भी गल याद रखो, मेरा बंदा 5 वक्त का नमाजी हो गए, वो देते हर फजर ते नींद का कलबा नहीं होया कर सकता। हाँ हाँ कदी कदी बाप दफा हो गया, फरमाते ने ए बंदा ते चलो नबी पाक ने फरमाओ जरा बंदा सौ गया या जरा बंदा भुल गया, वो जदों उठे या जदों जात आवे ते नमाज पढ़ लवे। एक दूसरा बंदा रात 1 बजे 2 बजे अपने घर अंदर पहुंच जाओ, अपनी बेगम नूं कहंदा 9 बजे तो पहला मैनूं जगाउण दी कोशिश कोई ना करे, अल्लाह मेरी 4 पाई हाथ लाउण दी कोशिश कोई ना करे, मैं बड़ा थकिया होया वां, मैं आराम करना चाहना वां, कोई आवे कोई जावे मैनूं जगाना नहीं, मैं 9 बजे तक आराम करना है। आका किस बदबख्त नूं पता है 9 बजे तो पहला नमाज फजर का भी वक्त मौजूद है, लेकिन हुक्मन अपनी बीवी नूं कह के सौंदा पिया और मुकफ इख्तियार करके सौंदा पिया कि मैं 9 बजे तो पहले नहीं उठना। इस बंदे ने नमाज फजर का इनकार कर दिता है। शेख इब्ने बाद फरमाते ने अगर बंदा सुतिया सुतिया मर गया तो कल रब की अदालत अंदर काफर बना के खड़ा किया जाएगा, बंदा हालत कुफर अंदर मरेगा, क्योंकि नमाज फजर का इनकार कर दिता है। इन्हें आख्या 9 बजे तो पहला किसी ने नहीं उठाना, वरना किस बदबख्त नूं पता है कि दरम्यान अंदर नमाज फजर का वक्त है। अल्लाह को अकबर लाओ, रात सी वकार अंदाजा लगाओ कराओ, ये नमाज बंदे नूं कोई रहत कोई नहीं जे, ये नमाज बंदे दी किते ढोई कोई नहीं जे। इस वास्ते आओ नमाज पढ़िया करो, नमाज तो बगैर गुजारा भी नहीं ते चारा भी नहीं। अल्लाह का कुरान बयान करता है, फरमाया या अय्युहल्लज़ीना आमनुस्ताईनु बिस्सब्र बिस्सब्रि वस्सलाह। फरमाया ऐ ईमान का दावा करने वालों, अल्लाह को अकबर, जदों तुहाडे ते कोई मुश्किल आ जाए, जदों तुहाडे ते कोई मुश्किल आ जाए, जदों तुहाडे ते कोई मुसीबत आ जाए, अल्लाह को मदद तलब करया करो। रब को मदद तलब करन दे 2 तरीके ने, बिस्सब्र वस्सलाह। एक ते मुसीबत अंदर सब्र करया करो ते दूसरा नमाज पढ़िया करो। अल्लाह तुहाडियां मुश्किलां आसान कर देवेगा, अल्लाह तुहाडियां मदद फरमाएगा। बुखारी शरीफ अंदर बात मौजूद है, मेरी गल तुसां दे पीर मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर फरमाते ने एक रब दा वली गुजरिया जिन्हों जुरैज वली किया जाता है, बड़ा अल्लाह दा नेक बंदा, अल्लाह दियां बड़ियां इबादतां करने वाला, आबादी तो अलग एक जगह ते कुटी पाई है ते रब दियां इबादतां च जिंदगी पई गुजरदी है ना। अचानक पिंड दे लोग आए, उन्हां जनाब वलीउल्लाह दा बिस्तरा चुक के ओ मारिया, सारी कुटी ढा दित्ती ते मारन लग गए। आप फरमाते हो खैर तुहानू क्यों मार देता जे, वजह की है मेरा गुनाह दसो ना। कहते ने नाले नमाजा पढ़ना ते नाले बदकारियां करना है, नाले तू ज़िनाकारियां करना है। आपने फरमाया मैं कोई ज़िना नहीं कीता, मैं कोई तरह का काम नहीं कीता। वो कहते ने खुदा औरत झूठ पे बोल दी गए, यदि गोद अंदर बच्चा है वो कहती है कि ये बच्चा जुरैद बड़ी जाए। अल्लाह अकबर। हजरत जुरैद फरमाते ने गल सुनना, उस औरत ते बच्चे ने मेरे को लिया जाए, औरत ते बच्चे ले गया, आपने बुदू किया ते बुदू करके 2 रकअत नमाज पढ़ी गए, नमाज पढ़ के उस बच्चे के सर ते हाथ रख दिता और फरमाया बेटा तेनू उस रब की कसम
रब ने तेनों पैदा किया है, मेरा जबान तो बोल के दसना तू किदा बेटा है। अल्लाह ने नमाज की बरकत नाल उस बच्चे नूं बोलण दी ताकत अता कर छड्डी है। बच्चा बोलिया और बच्चे ने बोल के दसिया कि मैं जुरैज बड़ी दा बेटा नहीं, मैं ते फला बकरियां दे चरवाहे दा बेटा हाँ। हजरात ते नमाज दी बरकत है, नमाज में अल्लाह ताला बड़ियां बड़ियां मुश्किल आसान फरमा देंदे ने। आखिरी बात सुनो ते मेरा सलाम है। बुखारी शरीफ अंदर वैत मौजूद है, गज़वाए बदर ताजा ताजा होया, मक्के वालियां दे काफरां दे हथे मेरे पैगंबर दे जलील कदर सहाबी हजरत खुबैब रजी अल्लाह तआला अन्हु मक्के वालियां दे हाथ चढ़ गए, उन्हां दे सीनियां दे अंदर इंतकाम दी आगे कहंदे ने अज खुबैब को बदर वाले सारे बदले लैणे ने, अज इनू इंज नहीं मारना, अज दे जिस्म दे टोटे करने ने और जिंदा दे टोटे करने ने। चौक अंदर लिया करके रस्सियां नाल बन के हजरत खुबैब नू खड़ा कर दिता गया है। मक्के दा चौक भरिया है, लोग मंजर देखण वास्ते तैयार ने। अल्लाह सुनना दरा, अल्लाह को अकबर, अल्लाह तवज्जो करना, कदरा तेजी वकार पार कर दे जाना डराओ। हजरत खुबैब रज़ी अल्लाह तआला अन्हु इंज करके बन्या गया रस्सियां दे नाल, हाथ अंदर मक्के दे काफिर तलवारां पकड़ करके खड़े ने। एक काफिर बोलिया कहंदा खुबैब गल सुनना, सानू तेरे ते तरस आंदा पिया है, सानू तेरे ते रहम आंदा पिया है ना। जा जो मुंह करेगा गल तेरी पूरी कर दी जाएगी। जा की याद करेगा, मंग मुंह की मंगना चाहना है, कह मुंह की कहना चाहना है, जो करेगा पूरा कर दिता जाएगा। फैसला पातिया मैनू ईमानदारी नाल दसना, एक बंदे नूं तलवारां नजर आंदियां पईयां खोवन, फांसी दा फंदा नजर आंदा पिया खोवे, मारन वाले सेकंड दा असरा करन वास्ते तैयार ना होवन, ओदे कोल एक गल पूछी जाए, दसना दसना जड़ी कमेगा पूरी कर दी जाएगी। ऐसे मौके पे जबान तो की करेगा, यह ही करेगा ना, मैनू छड़ दो मैं अपने बीवी बच्चियां च चला जावा, मैनू छड़ दो मैं अपने सजना ते मित्रां च चला जावा। हजरत खुबैब मक्के दे काफिर कहंदे ने, बोल खुबैब तेरे दिल दी तमन्ना की है पूरी कर दी जाएगी। हजरत खुबैब फरमाते ने, अगर मेरे दिल की तमन्ना पूरी करना चाहते हो तो मैनू 2 रकत नमाज पढ़ लैन दियो, मैनू 2 रकत नमाज पढ़ लैन दियो। क्या खुबैब दे बच्चे नहीं सन, क्या खुबैब दा घराना नहीं सी, क्या खुबैब दे सीने दे अंदर दिल नहीं सी, क्या दिल अंदर मोहब्बत नहीं सी, क्या मोहब्बत अंदर बच्चियां दी तड़प नहीं सी, दिल अंदर वालिदैन दा प्यार नहीं सी। सारा कुछ मौजूद है, लेकिन वालिदैन दी मोहब्बत नालों रब दी मोहब्बत कल्बे दे अंदर, बच्चियां दी मोहब्बत नालों रब दी मोहब्बत कल्बे दे अंदर। यह है कि वजह है आखिरी वक्त खुबैब ने फैसला किया, मेरा दिल करता मैं दुनिया तो जानता जावा, तेरा बदे सामने सजदा करता जावा, मैं दुनिया तो जावा ते सजदा करदा। ये वो लोग ने जिन्होंने 2 रकत नमाज की कदर दा पता है। मेरे पैगंबर दी सही हदीस है, आका फरमाते ने अगर तुसी समझ जाओ 2 रकत नमाज दुनिया वमा फीहा तो बेहतर है, दुनिया च 2 रकत नमाज तो कीमती है कोई नहीं, पूरी दुनिया तो 2 रकत नमाज कीमती है। इस गल का किन्नू पता है? उस खुबैब ने पता है जिन्हें फांसी के फंदे पे भी खड़ो करके जिंदगी नहीं मंगी बल्कि 2 रकत नमाज मंगी है। मेरे भाइयों आओ, नमाज तो बगैर गुजारा कोई नहीं, नमाज तो बगैर चारा कोई नहीं। आओ अल्लाह के घर अंदर आओ, आकर के नमाजा पढ़ो। अल्लाह अकबर। मस्जिदां दी आबादी नमाजियां नाल होया करदी है। मस्जिदां दी सब तो बड़ी आबादी क्या है? नमाजी ने। नाले मोहतरम साडे कारी साहब ने एडी सोहनी मस्जिद बनाई है माशाअल्लाह, और बनाई जा रहे ने, तामीर कीती जा रहे ने, और जनाब विच एसी लगा दिते ने, सारा कुछ कर रहे ने। हजे भी तुसी आके नमाज ना पढ़ो तो फिर पता नहीं तुहाडा की बनना है आखिरत अंदर। आओ नमाजा पढ़ो भाइयों, अल्लाह दे घर आकर के झुको, जिस हालत अंदर भी हो, जितनी मर्जी
تہاڈی مصروفیت ہوے اپنی ساری مصروفیت نو ترک کر کے خالق کے کائنات دی عدالت اندر آ کے سجدہ ریز ہو جاؤ. اللہ نو تہاڈا جھکنا بڑا پسند ہے, تہاڈی نماز پڑھنا رب نو بڑا پسند ہے. میری دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.